اجاوی پوچھ دے حسین کیا ہے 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 اجاوی مظہر ذات کردگار حسین آدم ہدایت کے روشن مینار حسین آدم معرفت حق دے معیار حسین آدم خصال احمد مختار حسین آدم جلال حیدر کرار حسین آدم زہرا دے اعتبار حسین آدم اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی کبھی ہوئی آگے وقار کو حسین آدم کل میری سمجھیے بسم اللہ سمجھ آندی میری گل ربی اللہ کے وقار کو حسین آدم ہدایت کے روشن مینار کو حسین آدم کسر اسلام دے نقش نگار کو حسین آدم دین کے اقرار کو حسین آدم کفر دے انکار کو حسین آدم اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی قرآن کے ناموس کو حسین آدم ہمیں صدقے ہو ہر طوفان کے مقابلے دین کے فانوس نو حسین آدم شریعت کے ملبوس نو حسین آدم جہدے درد نال دل مانوس ہوئے او عالم محسوس کو حسین آدم اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی پوچھ دے حسین کیا ہے بابو کو میرے پاس دکھاؤ وہ مسکر میرے پاس رکھو کیا ہے اسے حضرت امام حسین سے مجلے سے حضرت امام حسین کی قسم ہے وہ آپ آئی ہوئی ہے جیسے پتر کی مجلس پہ ہوئی ہے تھوڑی طبیعت ہو گیا ہوا کرتے کرو نہیں ہے بالکل نہ کرنا بیٹھے ہوئے میرے پاس حسین کی سنو عادل حسین کی سنو عادل جیسی مظلومیت ظالم نو پریشان کر دے ہوئے انسانیت دے اس معراج نو حسین عادل 1,24,000 پیغمبر دے شرف پہ لاج نو حسین آدم اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی حسین دکھیا گیا سرا ہے حسین دکھیا گیا سرا ہے حسین ہر درد دی دوا ہے اجاوی پوچھ دے پوچھ دے حسین کیا ہے اجاوی پوچھ دے حسین کیا ہے اجاوی آدم دسا حسین کہو تو جان دے نہیں حسین کہو ہٹ گرمی نہ کر آ میرے سامنے بیٹھ پھر میں دسے نا حسین کیا ہے حسین ہے راج کبریا دا حسین دل بر ہے مصطفیٰ دا حسین ہے راج کبریا دا حسین دل بر ہے مصطفیٰ دا حسین مانا ہے نمانا حسین حاصل ہے کل کبادا حسین ہیرو ہے کربلا دا حسین ہیرو ہے کربلا دا حسین ہیرو ہے کربلا دا حسین ہیرو ہے کربلا دا
असांजी मस्जिद ते कयो हाय हुसैन करके न लंघो असांजी नमाज बाटड़ो नी दीन का ठेकेदार बने वटे आज मुदस्सा हुसैन क्या है, तेरी नमाज क्या है, तेरी अजाना क्या है, तेरी मस्जिद क्या है। हुसैन अकबर दिलाश जाके हथाते असगर जिया कुहा के हुसैन अकबर दिलाश जाके हथाते असगर जिया कुहा के तराज जैसा फिरा मरा के हुसैन जग में जग जाके हुसैन सजदे च सर कटा के हुसैन सजदे च सर कटा के नमाज ते तू सिखा जरा है अजाब पूछदा हुसैन क्या है अजाब हुसैन बांट रहे हैं निजात ले जाओ।